السلام علیکم فرینڈز، میں وحید عباس تے تہاڈے لے کے اج دی نئی ویڈیو۔ امید ہے دوستو تسی سارے ٹھیک ہووو گے۔ تے دوستو اج دی ویڈیو ہے کہ دوستو اج اسیں جیہڑا نا گوبھی ول آئے ہاں تے اونج وی آندے رہنے آں تے دو کیارے جیہڑے نا اوہ بڑے ہی نا نل ہو گئے دے ہن۔ تے اوہدے چ جیہڑا نا اسیں جیہڑا نا ہن ایہہ نویں پنیری لیاندی ہے، اوہ لاواں گے اج۔ تے فیر صبح جیہڑا نا ایہنوں پانی لاواں گے۔ تے باقی جیہڑی پہلی دوسری لگی ہے، اوہ کافی زیادہ صحیح ہے تے اوہ وی تہانوں وکھانے آں۔ تے ویسے ہن شام پین والی ہے، ایہہ ویکھ لو سورج وی ڈب گیا۔ تے ایہہ ویکھ لو دوستو، ایہہ ویکھ لو دوستو، ایہہ جیہڑا نا پہلے ہی صحیح ہے، کافی زیادہ صحیح ہے۔ تے جیہڑی ایہہ ہے تے کیارے ہے نا، دو کیارے ہے نا، ایہہ بالکل زیرو ہو گئی ہے۔ تے ایہہ جیہڑا نا ہن اسیں پنیری لیاندی اج، تے ایہہ جیہڑا نا اسیں لانی، تے کچھ لا چھڑی تے کچھ صبح لاواں گے۔ تے اس توں بعد جیہڑا نا فیر ایہنوں پانی لا کے تے کھاد پاواں گے۔ تے فیر ویکھاں گے ایہدا کی رزلٹ ہے۔ تے ملنے آں فیر دوستو نیکسٹ ویڈیو دے وچ۔ اودوں تک دوستو اپنا خیال رکھنا تسی۔ Thanks for watching دوستو، اللہ حافظ۔